کی میں ہے ستاجدنی انشاءاللہ من الصابرین جی میں رب آدھائی کریں دا مان تو قدر کو صبر کرنا لا جو پیسے ہیں عرض کیا کی دیئے خواب نبی دا حجت خواب معصوم دا حجت غیر معصوم دا خواب حجت نہیں ہے نہیں ہے آیات عظام دے ڈھیر سارے خواب ہیں حقیقت دے طرف تبلیغ کر سکتے ہیں مگر اس خود نے آئی آکھا جو میرا خواب حجت ہے خواب معصوم دا حجت آج ڈھیر سارے بندے خواب وہ دے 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 میں خواب اجنی ٹھائے تے مولا میں کوئی نہیں آکھے خواب والا دین نہ تھوڑے تے حجت ہے نہ جے خواب ڈٹھائے اون دے تے حجت ہے اگر خواب اج بار میں آکے دین دسنا ہا وقت امام حسینی کربلا نہ منیا ہر کے کو خواب اج دسے ہا چا اللہ جانے کیا بیٹھے سوچیں خواب آدھے وچ اگر وقت امام حسین کو پتر کو ہاں مر دی کیا ضرورت ہے پردادار جگہ جنے مر دی کیا ضرورت ہے اگر خواب آدھے ہوتے دین دسنا ہا تو معصوم ہر کہیں کو خواب بھی دسا چھوڑیا نہیں میرا محترم جیڑا خواب پیا دسیں دے تے دعویٰ کریں دے جو میں کوئی امام مل لے انہا مریضہ دا جواب غیبت کبرہ تو پہلے تیرا بارہاں امام آپ دیکھ کے گئے فرمیدن جیرا میری غیبت جو میری ملاقات دا دعویٰ کر رہے او قاذب نہیں فَإِنَّهُ قَذَّابِ کائنات دا وڈا جھوٹا ہوگے حسن یقین نہ کرے دھوکے باز ہو سکتا ہے بارہویں امام دا وکیل نہیں ہو سکتا نکاح پڑھن دا موقع ملے نکاح پڑھن شرطہ لکھی دینے شروع تھئی ہیں یقین فرمے سو سوال ولایت دے جلے شرطہ لکھنا شروع تھیں اتنا لکھنے اس نوجوان جنی گردے نیچے ہار تے سہرہ پاتا ہو یا انہیں چہرے دا رنگ پھریدہ ہو گئے اکھاں سرخ ہو گئی ہیں گھبراؤں پہ گئے میں کہ گھبرا نہیں جے کو ہونے ولایت کے سوال بیٹھا کریں دا انگے شرطہ تو ہی میں پتہ لگ دے نہیں دا اللہ نالی کوئی تعلق کوئی نہیں مہینے دا 10,000 مہینے دا 15,000 اتنے زیور حق ماری چا اتنی زمین حق ماری چا ماری کٹی دے اتنے یقین فرمے سو پورے رزق دے دروازے پیو بیٹھا پیدا کریں دے لڑکی واسطے یاد رکھ میں دے محترام شادی ایلے بچی دا رزق دے مستقبل نہ بڑا جیڑا تیری بیٹی کو کوارے لے 18 سال روزی دے سکتا ہے پر نیچر تو بعد ہی دے سکتا ہے بھائیاں حیاتیاں ہوں میں نتیجہ یہ نکل دے شادی تو بعد مسئلے مسائل مرد محکوم عورت حاکم دیر نہیں لگ دی پردہ دھی کو برکا پوا کے عدالت گھدی میں دے میں ڈگری کر ویسا میں دیکھ سا تو کتنا جوان ہے تو ہی دا امتحان گھندا پائیں اس ویلے تے کو خیرت نہیں آدھی جدہ نا محرمہ دے ویچ پردہ دار کو گھدی میں دے جدہ عدالت ویچ پردہ دار کو نیدہ پائیں اے بیٹی نہیں پائیں میں دی تیری خیرت دا جنازہ پیا نکل دے آگئی غربت شوہر غریب ہے تے دکھاؤنے اسلام ہاں کر بطول دی زندگی دا مطالعہ جدہ ڈاٹی زخمی ہے محمد دی تھی آج یہ شاعری میں جان دیا آج تک 11 سالہ جو میں کوئی سوال نہیں کیتا شاعری اگر تیرے واسطے مشکل نہ ہوئے تو میرا دل آتے آج ہک انار ہوئے ہاں اگر یہ زندگی بیان کی تھی میں دی ایلیو بطول دی میری قوم دی ماما بھینا ہی میں پھرتے پاکے میں دی اپنی ہوں نا کیوں سیرت اہل بیت پامال ہو گئی ہے اب
پودن اے محبت دے آنسو ہی نے اے وکیلان دے پھٹے چویج ویندے اگر سیرت اہل بیت اس منبر تے دسی ویندی رزق اور روزی دے چکر وچ اس گل بچی دی شادی پئی ہوندی میں تے ناجائز شرط آؤ نوجوانا اگر تیرے عقد وچ کوئی شریف دی دھی آ گئی ہے وت کہیں دی غیرت دے نال تماشا تو ہی نہ کیتا کر شادی تو بعد وقت گلیاں چوکاں بازار وچ پھرنا تو ہی چھوڑ دے کیوں جو تیرے ہاتھ وچ ایک شریف دی غیرت آ گئی ہے احترام کر قدر کر اللہ کو امان دے اے منبر حسین اے نوجوان بچی آئی بیٹھے حاجی دوارے اگر کل ہی نہ کرو کلاسی جوانی کے انہاں دے کلاس پہلو سوال کریں بھئی کل تھوڑا سنڈے کیویں گزرا اتوار کیویں گزارا نے اے اکثر ساری مجلس ہے ایویں ہے نا پر ایلی والا جھوٹ تو نہیں بولیندا نا جی ہاں وکنا جھوٹ تو نہیں بولنا جو مجلس تے آسے اگر کوئی برادر اہل سنت دا نوجوان سوال چ کرے بھئی مجلس دا مقصد کیا ہوتا ہے ہر روز دے اشتہار ان چوکاں دے ہوتے گلیاں دے ہوتے اے نوجوان کیا جواب دے سی بس میری آخری گل سے جو میں حدیث قدسی بیان کرنی ہے شاید کہ میں ساری بیان نہ کر سکا تھا خدماتی اس نے کیا جواب دے مڑے ساری مجلس اذا ہے وہ پوچھے جو مجلس دا مقصد کیا ہے یہ جواب دے سی مرحومین دے ثواب دی خاطر اگر وہ سوال چکرے میلاد کیوں نہیں کرایا میلاد دی ثواب تا ہے کروانا چاہیے ایسا کوئی منکر ہی کوئی نہیں ایسا ہر معصوم دی ولادت و شہادت دے ہوتے غم بھی منیتے ہیں خوشی بھی منیتے ہیں وصیت امام رضا دی ابن شبیب کو غفرہ لفرحنا ساریاں خوشیاں تے خوش تھی میں بعض لحزننا سارے دکھاں دے ہوتے غمگین تھی میں جیڑا خوشیاں تے خوش تھی وے سارے دکھاں تے غمگین تھی وے سمجھ ونجے وہ اسا 14 دی بچی ہوئی مٹی جو پیدا تھی ہے لیکن ایک میں جسارت بیوی کرنا چاہتا اسا خوشیاں دا معیار بدل دیتا ہے خوشیاں دا معیار بدل دیتے صلوات پڑھو نا آل محمد نوجوان نسل کو پریشان کیتا ویندے جنہاں مولویاں دی مجلس تے نہ منجو اے تو آل محمد کل دور تے گمراہ پہ کریں دن اے آدم جو اے سادج ہیں اے ہونے جو پوری تقریر سنی نے انہیں جو کیا نتیجہ کٹھا نے کائنات اتنے تک فرمائی نے جو 1,26,000 نبی دی سب پچھو ایک بدول دے بابے کو جدا چکر سارے نبی رعایا نظر آدن علی صدار نظر آدن یہ سارے عقائد کی ترجمانی یہ 5 چیزاں ہونے کی بلا صاحب بیان کی دیں مذہب شیعہ کو ہند اوزج ادھے گھنٹے کی تقریر بند کیتا نے اے آدم جو نعوذ باللہ العیاذ باللہ بھئی یہ 14 سالج ہیں کہیں عالم میں طالب علم ہو کے جتنے فقہاں کتابوں کا مطالعہ کیتے جتنے سارے فقہاں نے 14 معصومین یا کتاباں زندگی دے کتاباں لکھی ہیں علامہ کاظم قزوینی ہر معصوم دے ہوتے من المہد الى اللہ 14 کتاباں 14 معصومین تے موجود ہیں کائیں فقیر دے ہوتے ثابت کرو جو نہ آکھا ہوئے یہ سادج ہیں لیکن یہ دلیلہ دعوے یہ کریں دیں دلیلہ آپ نے دیں کیوں جیڑی علماء المربوط عدد علی اکبر دا جشن پیا منی دے سادے پتر دی خوشی ہوئے ہوندے تو دول وجن حسین دے بجرے دی خوشی دے دول نہ وجن ایدہ مطلب ہے تیدہ عقیدہ ایو ہے کہ جیڑا میار تیدے پتر دے وہ میار حسین دے پتر دے میں نے بچڑے دی سال گرے تے اسا کیک کٹنے جے تینے پتر تے کیک کٹی جے تے علی مولا تے کیک کٹی جے اد عقیدہ ٹھیک کر تینے عقیدے کو زنگ ہے کیک کٹے ویندے نا نچرانا دی آمد تے انہ دی آمد تے فرشتے درود پڑھ دے نا امام بارگاہ صفا کھڑا کے نوافل پڑھ کے سر سجدے تے رکھ کے آنکھ میں ڈالا تیرا تھوڑا احسان ہے جو علی جیاں امام ادا کی نہیں
خوشیاں جھائیں نہ سادے جشن انہاں دے جشن جھائیں اللہ نے انہاں کو پاک بنایا ہے انہاں دی محفل کوئی پاک رکھ جڑا آل محمد دے ذکر کو پاک برادران ناراض پہ تھی دیوے اگر میں غلط بیٹھا کریں دا تو مجمع چ بول پو میرے نال میرا گھر ہے میرا وطن ہے سارے بالاں دی شادیاں دے اوتے ڈھول کٹی گئے آل محمد دے خوشیاں دے اوتے بھی ڈھول انہا مطلب ہے سجوہاں دا معیار العیاذ باللہ ثم نعوذ باللہ اسا فرق تا نہیں رکھا نا فرق رکھ فرق ہی میں رکھ جڑا مولا حسین دنیا تے آئے نا اللہ دی ذات نے سید سلطان الواعظین شیرازی 1341 ہجری ہن ہے 78 3 سالہ بعد 100 سال او مناظرے کو تھی ویسی جڑا مناظرہ سید زادے نے پشاور جا کے کیتا 10 راتی مناظرہ جاری رہا اور اگر آج NWFP خیبر پختونخوا پشاور علیہ پاسے محب اہل بیت ملدن تا اے 100 سال پہلے او سید دی آمد دا نتیجہ تاریخ نوجوانوں پڑھی کرو اس کا مطلب ہے انسان اپنے آپ کو تھوڑا تبدیل کرے علماء دی محنت دا اندازہ تھیے جو علماء کتوں ٹرے تو کتھاں آئے دا شب ہائے پشاور ایک کتاب دا مطالعہ کرنا اگر میں تقلید اور فتوہ دیون دا مجاز ہوندا میں اپنی قوم دے نوجوانوں کو فتوہ دیواں جو یہ کتاب کو پڑھنا واجب ہے کیوں یہ کتاب کو پڑھن تو بعد پتہ لگ دے جو علی دے پتران دا حق کیا حاضر اللہ نے عطا فرمایا بڑے سونے انداز وچ مناظرہ کیتا گئے اون دے اندر امیر المومنین دی امامت اور علم دے تے ایک دلیل دے دیا سید سلطان الواعظین نے فرمایا جناب حافظ کو وقت مناظرہ بھی میں ہوندہ نے شیعہ سنی دا جی میں ہوتی ہے کوئی ادب نال علمیندے رہے نے یہی ادب نال علمیندہ رہے توہین مناظرہ نہیں علم دی جنگ لڑ کے علم دے ذریعے شکست دے ہمنا مناظرہ ہے جب سارے منبر کیا کہ مناظرہ نہ گفتگو کریں اور کہیں دی توہین کریں مذہب اہل بیت اس دی اجازت نہیں دیتا امیر المومنین نہ اگر امہات المومنین جو اگر بی بی نے جنگ بھی لڑیے علی نے کہے ادب تے احترام نال محمل بنائے تے مدینے پہنچایا کردار علی توہین سارا مذہب قرآن دی آیت ہے قرآن آتے تو کہے جھوٹے خداواں کو تم برا نہ او تیرے چنگے خداواں کو برا نہ پر اون دے وچ ایک جملہ ہے جڑا 3 شعبان کو ملائکہ آئین رسول اللہ کو مبارک دیون مظلوم کربلا دی آمد دی ایک صحابی نے آتے یا علی کر پوچھے یا علی آج جو سنا ہے فرشتے آندے پائیں انہاں دی تعداد کتنی ہے علی مولا نے فرمایا آج دی دیواری 3 لاکھ فرشتہ حسین دے نانے کو حسین دی آمد دی مبارک دیون آئے آدھے یا علی اتنے کو تعداد تک ہی میں پتہ ہے جو آج 3 لاکھ ہے پاک پیغمبر کا لو صحابی گئے امیر المومنین نالے کی میں محفل ہے رسول اللہ نے مسکرا کے فرمایا علی کل پوچھو جو 3 لاکھ آکھے میں تا تعداد کو نہیں دسی علی کو جو آج 3 لاکھ آئے یا علی تے کو کیویں پتہ ہے جو آج 3 لاکھ آئے فرمایا یا رسول اللہ اس صبح کل گھن کے شام تک میں تھوڑے نال بیٹھا رہی ہے نا جیڑا فرشتہ آندا او ایک نمی زبان وچ تھوڑے نال کلام کریندا میں ہر فرشتے دی زباناں تے کلاماں کو گڑدا رہی ہاں او 3 لاکھ بنی ہے تو اندازہ لگ دے جو آج 3 لاکھ فرشتہ آیا مومنین جتا فرشتے آمین تبریک عرض کرن اتاسا کو ماحول بناؤ چا دربار شام والا اس ممبر دے تقدس دی قسم اساں بغض اے گالی نہیں کریں دے اساں کہیں دی توہین اچ نہیں کریں دے دکھ اس ویلے لگ دے جڑا حسینی حسین دا رستہ چھوڑ کے ٹردا پیا ہوئے سارے
مومن ہیں، حکمے دی قدر کرنے والے ہیں، اللہ نے ساڈا احترام حکمے تے واجب کیتا ہے، اس ویلے لگدا ہے اجل ڈاویں دی ڈھلدی دی گئے آخری خطبے دے حسین رنے تے حکمی نے تانا مار کے آکھا ہے علی جان بہادر دا بچڑا ہو کے روندا پئے۔ اس ویلے حسین نے کیا جواب دیتا ہے؟ فرمایا کیا سمجھے زندگی کو پیا روندا تا کیا سمجھے پترا کو پیا روندا تا کیا سمجھے مہمانوں کو پیا روندا روندا اس گالوں پیا جو نانے دی امت جہنم پئی ویندی ہے تے حسین ہی ہوئے، حسین دی موجودگی جنانے دی امت جہنم ٹری ویندی ہے۔ اتائے محبت کرنے والے نے انسانیت دے نال اے فکر اہل بیت دے سامنے دی خاطر اپنے نال نہیں تولنا چاہیے کوئی فقیر، یہ پروپیگنڈا ہے، یہ توہین ہے جو یہ سارے فقہاء دے سارے جی ہیں۔ کرو مطالعہ کہیں کتاب کوئی جملہ نہ مل سی بس کوشش کرو۔ بس برادران آخری جملہ اے ہے اے دسو معصومین جتنے مرحوم سارے ٹر ویندے اے فقہ دیاں کتاباں پڑھو نا، فقہ دیاں کتاباں، دعاواں دیاں کتاباں، اے شب جمعہ حکم والدین دی قبر تے ونجو، روز جمعہ والدین دی قبر تے ونجو، شب جمعہ وقت نال چراغ جلاؤ مستحب پہ، بعید نہیں جو والدین دیاں ارواحاں آمن آندیاں مرحومین دیاں ارواحاں، کیا جتا مرحومین دیاں ارواحاں آندیاں معصومین دیاں ارواحاں تا آئی سکدیاں ممکن ہے یا کوئی نہ؟ جی آ سکتے ہیں، کوئی اشکال ہے؟ یقین ہے نا نجف جوامع المومنین دی روح اطہر آ سکتی ہے نا؟ خواب جیسا اپنے پیما کو دے دیے جڑے دنیا تو ٹر گئے اللہ کو دے دیے یہ ارمامہ ہوتے ہیں کہ علیحدہ بحث عقائد دی میں نہیں مننا چاہتا، اتنا ضرور ہے جو مومن دی روح آ سکتی ہے، امیر المومنین دی روح بھی تو آ سکتی ہے۔ اے دسو جیڑا بزرگ ساری زندگی مظلوم کربلا دی مجلس وچ آندا رہے، روندا رہے، غم منیندا رہے، علی اکبر دی شہادت سن کے روندا رہے، اگر وہ نوجوان دا پتر جوانی چڑھ پوے اور بڑھڑا پتر کو سہرے پیا پیندا ہوئے تے تیرے امام دے روح کو پتہ لگے جو آج میرے آزادار تے ماتمی بچڑا سہرے پیا پیندا ہے تے آج میری روح کو نہیں مننا چاہیے، میں کو اے دسا حسین شہدائے کربلا دی ارواح کو گھن کے تیرے پتر دی شادی تے آوے اگو ہمیں دول نچن والے بھنگڑے شراب پیمن والے نچن والے تے مظلوم روندا ٹر مجے اسا خوشیاں چ شادیاں چ سجنا کو سجینے ہیں، دوستوں کو سجینے ہیں، ہر ایک دو کارڈ لکھتے ہیں کداں بطول دے بارے میں پتر کوئی حق الماری نے جو مولا آج آؤ میرا پتر سہرے پیا پیندا ہے تو فرد غیبت وچ کیوں بیٹھا رہوندا ہے؟ نوجوان اپنے امام نال وعدہ کر بار میں امام نال جڑا میں سہرے پیسہ شیطان نہ اسی شہدائے کربلا دیا روحاں آسن یہ محبت ہے توجہ نہیں دیوئی گئی۔ کیا کربلا دیا ماما نن سکدیاں جو سارے جوان سہرے پامن؟ کربلا دیا ماما دی حسرت کوئی نہیں؟ اپنی خوشیاں دا ماحول ہی میں بنا جی میں شہدائے کربلا چاہدن۔ میں زیادہ تقریر کر گیا، میں سفر کرنے بس ترائے ہفتیاں ایو جھیاں کربلا جیڑیاں پیشانی دے بھر جھنیاں دے صدق میں دیری نہ کرے سا انتظار ہی نہ کرے سا ترائے ہستیاں پیشانی دے بھر جھنیاں۔ پہلی ہستی ام البنین دا پوترے جدا نا آباسے جڑا بھج دے گھوڑے تو پیشانی دے بھر جھنے۔ علماء لکھ دن جو بازو تھی گئے ہیں کلام کوئی تا شاہ سوار بیٹا اسی جڑا شاہ سوار ڈھاون لگے پہلے ہتھاں دا سہارا۔ اللہ تیرے جوانہ دی زندگی دراز کرے شاہ دنیا دے غم مجھ کجا نہ رویں۔ دوجی ہستی علی اکبر دا تسا بابا مظلوم کربلا ہی نے جڑا بھج دے گھوڑے تو آج بھی ماننا مظلوم کربلا دی ذریعہ لے لطان دیا لے پاسوں تیرے بار میں امام دے 4 وین لکھے کھڑے تے جوان بچڑے بڑھڑے پیو دی لاش دے وین کریں دینا جڑے بار میں امام نے وین کی طرح پہلا وین کر کے آتا ہے السلام علی خط الطریب میرا سلام ہوئے ہوں رخسارے تے جندے بھوسے کربلا دی زمین بھندی رہی السلام علی
تہذیب میرا سلام ہوئے ہوں ڈاڑی تے جیری پتران دے خون نال رنگین تھی گئی ہے اللہ تیرے پتران دی زندگی دراز کرے شلا دنیا دے غم میں جکا نہ روئے تریجی ہستی مرد نہیں مزدور علی دا پتر نہیں علی دی وڈی دھی جدا آئیے پھرا دی مقتلی چٹھیے تو حسین دی لاش دھوپتے روایتا دیے کھڑے اٹھ تو زینب جھان پئی قبلہ عائشہ پڑھتے ان پھرا دی لاش دے ویندہ تک 9 دفعہ زینب جھان پئی کمزور نہیں بیمار نہیں بات جھڑ دی کیوں گئی میرے دیکھے فرمے دینا کہیں جھا تو کٹی ہوئی ہوں گے ملا زینب جھان پوئے دنیا دے رب میں جگہ جانا کہیں جھا تو سینے دیا ہدیاں ملے نا زینب جھان پوئے پھر آدھی لاش دے ویندہ تک 9 دفعہ جھان پئیے عید جدہ 9 دفعہ گئی دل کابو کربانی لوگ آدن جو پہلا زوار جابر علامہ شوستری آدھے پہلا زوار جابر نہیں کسر دے بعد پہلی زوار زینب آدھے